ویکھن تے سنن والے دوستاں نوں میری طرفوں السلام علیکم۔ جو دوستاں نے مینوں فالو کیتا، اللہ تعالیٰ تہانوں تے تہاڈے خاندان نوں اپنے حفظ و امان دے وچ رکھے۔ لاہور ہائی کورٹ وکلا کنونشن تے بلاول دا خطاب دے دوران ہی وزیر اعظم عمران خان، وزیر اعظم عمران خان، عمران خان زندہ باد دے نعرے لگے تے بلاول دا منہ ویکھن والا ہی، مینوں ترس وی آندا ہے تے اس تے غصہ وی آندا ہے۔ ترس ایہو آندا ہے جو اس دی شکل ویکھن والی ہے تے غصہ اس گلوں آندا ہے جو جیہڑا انہاں 16 مہینیاں دے وچ پاکستان تے پاکستان دی عوام دے نال کیتا ہے، ایہہ اس دا مینوں تے لگدا صرف اوہ ٹریلر ہی میں اس نوں آکھ سکدا، ہور کوئی نہیں۔ اجاں جدوں ہور عوام دے وچ آسی، انشاءاللہ اس دی ہور اس توں زیادہ اچھے انداز نال اس دی حوصلہ افزائی ہوسی، اس دی عزت افزائی ہوسی۔ اللہ دی ذات عزت دیون والی، اوہدی ذات ذلت دیون والی۔ اللہ دی ذات انہاں نوں عزت دتی آئی۔ بھاویں ایہہ چور دروازے نال ہی آئے ہن، 16 مہینیاں دے وچ کم از کم کوئی اس نوں ایہو جیہا کم کر لینا چاہیدا ہے کہ لوگ اس نوں اچھے الفاظ یاد رکھن۔ Welcome to پرانا پاکستان آکھ کے تے اس انہاں دا ساتھ دتا جن اس دی والدہ دی تضحیک کیتی، اس دی والدہ دی توہین کیتی، اس دے ننگے فوٹو بنا کے تے سٹے تے پیلی ٹیکسی جیہے القاب دے کے تے انہاں جیویں اس دی ماں دے نال حشر کیتا ہے، اس نوں کدی نہ ہی چاہیدا کہ انہاں دا چپڑاسی بن کے رہندا۔ اج اس چپڑاسی بنن دا عوام وی اس نوں صلہ دتا تے اجن اگاں ویکھو کہ اس دے نال کے کریندے۔ ایہہ تے اجن وکلا ہن تے پڑھے لکھے ہن تے انہاں ایہدے نال ایہہ حشر کیتا تے جدوں ایہہ عوام دے ہتھی آئے، آکھن عوام انہاں دے نال کے کریندی ہے۔